اسی اس وقت پلاک وچ بیٹھے ہاں اور ایف ایم 95 تے پروگرام ہو رہیا اے کھوج پنجاب۔ میں تہاڈا میزبان اورنگزیب ملک تہاڈی خدمت چ حاضر۔ سجنو تے مترو، پنجابی زبان و ادب دی خدمت لئی ساڈا ایہہ ادارہ جیہڑا اے پنجاب حکومت نے قائم کیتا اے اور پلاک دا مطلب اے کہ Punjabi Institute of Language, Art and Culture۔ ایہہ تن شعبے اس دے جیہڑے نیں، ایہہ خاص طور تے توجہ میں اج دلانا چاہاں گا اپنے دوست سارے جیہڑے لسنر نیں ساڈے، جیہڑے سن رہے نیں سانوں، کہ ایہہ ادارہ کی کردا اے۔ ایہہ ادارہ جناب تن، اک تے زبان دی خدمت کر رہیا، اس توں علاوہ جیہڑا ساڈا آرٹ اے، جیہڑا ساڈا فنون ہے نیں ساڈے، جیہڑی ساڈی تہذیب اے، رہتل اے، کلچر اے، اس دے حوالے نال کم کر رہیا۔ اگر اسی صرف اس the language they حوالے نال یا زبان دے حوالے، پنجابی زبان دے حوالے نال ایہدیاں خدمات دا اگر تذکرہ کرنا چاہیے، تے واحد ادارہ اے جیہڑا کہ پنجابی زبان دے حوالے نال ماں بولی نوں بڑے اچھے انداز وچ کور کردا اے۔ ماں بولی دا دیہاڑا منایا جاندا اے ایتھے، فنکشنز ہوندے نیں، سارے لوک، پنجابی بھرا ساڈے جیہڑے نیں، لکھاری نیں، اوہ سارے اکٹھے ہوندے نیں اور مل بیٹھ کے ایتھے پنجابی دے حوالے نال، اپنی ماں بولی دے حوالے نال کم کیتا جاندا اے۔ اک ہور ایہہ جیہڑا کہ کم ماں بولی دے حوالے نال ای کردا اے، اوہ ایہہ ادارہ کتاباں شائع کردا اے۔ 100، 150 توں زائد کتاباں جیہڑیاں نیں ایہہ شائع کر چکے نیں، اور اس توں علاوہ جیہڑا عالمی ادب اے اور جیہڑا اردو چ اے، مقامی زباناں چ ادب اے، اس نوں ترجمہ وی کرایا جاندا اور اوہ تراجم وی شائع کیتے جاندے نیں۔ اس توں علاوہ ساڈے اس ادارے دا جیہڑا اک ہور انتہائی اہم کم اے، اوہ اے اس دے ریڈیو ایف ایم 95 پنجاب رنگ۔ ایہدی خدمات توں تسی واقف او۔ اسی کجھ عرصہ تہاڈے نال رابطہ نہ رکھ سکے کرونا دی وجہ توں، لیکن ہن انشاءاللہ اس دے حوالے نال اسی ریڈیو نوں دوبارہ لائیو آ رہیا اے اور تسی پروگرام دیکھ رہے او کہ کل توں آغاز ہو چکا اور انشاءاللہ آئندہ جاری رہے گا۔ ماں بولی دے حوالے نال، پنجابی زبان دے حوالے نال، ایہنوں پروموٹ کرن دے حوالے نال ساڈی جیہڑی ڈائریکٹر جنرل ہے نیں ڈاکٹر صغریٰ صدف، ٹی وی لئی وی کم کر رہے نیں اور انشاءاللہ اسی امید اے اس کوشش وچ وی کامیاب ہو جاواں گے۔ فیر ساڈی جیہڑی پنجابی زبان اے، اوہ اس دے فروغ لئی ساڈا جیہڑا ادارہ اے، اوہ دو رسائل شائع کر رہیا، اک ترنجن اے اور اک پنجاب رنگ اے۔ ماں بولی دے گائیکی مقابلے وی ساڈے ہاں ہوندے رہندے نیں۔ اس توں علاوہ پنجابی زبان دی جیہڑی لغت اے، اس دے حوالے نال وی جیہڑی تے اک شائع کیتی گئی اے اور ایہہ اک بہت بڑا کم سی۔ سجنو مترو، ساڈے لاہور دے اندر بہت سارے ساڈے ثقافتی سینٹر، کسے زمانے چ فرینچ کلچر سینٹر سی، برٹش کونسل سی، امریکن سینٹر سی، اس طرح دے ادارے ہے سن، لیکن اوہ وقت دے نال نال ختم ہو گئے۔ لیکن اک ادارہ جیہڑا نیں، ایہہ الحمرا دی طرح دا اے بالکل ایہہ ادارہ، اور قذافی سٹیڈیم وچ پلاک، اور ایہہ اک علمی اور ادبی مرکز دی حیثیت اختیار کر گیا۔ ایہدے وچ اک ہال وی اے جتھے مختلف قسم دیاں تقریبات ہوندیاں نیں، آرٹسٹاں دے نال شام منائی جاندی اے، ادیباں دے نال، شاعراں دے نال۔ فیر اگر ساڈے کوئی ساتھی جیہڑے کہ چھڈ گئے نیں اس دنیا توں، انہاں دے تعزیتی ریفرنس we ہوندے نیں اور مختلف قسم دے ایتھے تربیتی کورسز دا انعقاد وی ہوندا اے، تاکہ علم و ادب نوں فروغ دتا جا سکے۔ سجنو تے مترو، ایہہ بڑی خوشی والی گل اے اسی ساریاں لئی۔ اور اس سارے کم دا اہتمام ساڈے ڈائریکٹر جنرل ڈاکٹر صغریٰ صدف کردے نیں۔ تیسرا پہلو جیہڑا اے ساڈا پلاک دا، اوہ وی یقیناً تسی سراہو گے کہ اوہ اے کلچر اور ساڈی جیہڑی ثقافت اے، جیہڑی رہتل اے، جیہڑی وسیب اے، جیہڑا ساڈا تہذیب و تمدن اے، کھانا پینا، اٹھنا بیٹھنا، ساڈا لباس اے، اس توں علاوہ ساڈی جیہڑی مذہبی آسپیکٹ اے، اخلاقی پہلو ہے نیں ساڈی زندگی دے، صوفی ازم اے، تصوف اے، اوہدے حوالے نال اسی مذاکرے، مشاعرے، مباحثے کردے رہنے آں۔ صوفیانہ کلام دے گائک لوک ایتھے تشریف لیاندے نیں۔ کساناں دے لئی کلچر، انہاں نوں ڈویلپ کیتا جاندا، مزدوراں لئی۔ عالمی دن جتنے منائے جاندے نیں ورلڈ وائیڈ، اوہ سارے اسی ایتھے کوئی نہ کوئی تقریبات اس حوالے نال کردے رہنے آں۔ سب توں وڈی تقریب جیہڑی ہوندی اے ساڈی پنجاب کلچر ڈے they حوالے نال اے، اوہ وی بڑی اچھی اک تقریب ہوندی اے ساڈی۔ جی، پاکستان دے جیہڑے چار صوبے ہے نیں، اور انہاں توں علاوہ ساڈا گلگت بلتستان اور ساڈا جیہڑا کشمیر اے، ایہہ سارے اک خوبصورت ملک نوں تشکیل دے رہے نیں، اک خوبصورت ملک بناندے نیں جس دا ناں اے پاکستان، اور اس دا خوبصورت صوبہ اے پنجاب۔ آبادی دے لحاظ نال بہت بڑا صوبہ اے اور ایہدے بہت سارے 36 اضلاع اور نو ڈویژن اور پتہ نہیں کتنے پنڈ اور کتنے جناب، سب کجھ اسی تہاڈے نال انشاءاللہ۔ اک دور سی کہ ایہہ ساڈا جیہڑا پنجاب سی، کدی ایہنوں جدوں ڈیوائیڈ ہویا تے مشرقی ہو گیا، مغربی ہو گیا، چڑھدا ہو گیا، لہندا ہو گیا۔ فیر اس دے وچ جناب شمالی تے وسطی تے جنوبی پنجاب وی ہوئے گا، لیکن سارے علاقے، سارے ضلعے، سارے پنڈ، سارے شہر تے انہاں دے واسی، اسی سارے آپس وچ اک دوسرے دے بھائی بھائی آں، پیار محبت ونڈن والے لوک آں، پاکستان نال محبت کرن والے لوک آں، اپنے صوبے نال محبت کرن والے لوک آں۔ اور ساڈی زبان جیہڑی ہے نا جی، ماں بولی، بڑی خوبصورت زبان ہے۔ اگرچہ سانوں اک تھوڑا جیہا مسئلہ آیا ہے کہ گرمکھی دے وچ وی لکھی جاندی ہے، شاہ مکھی چ وی لکھی جاندی، دیو ناگری چ وی اس دا جیہڑا تے رسم الخط موجود ہے اور اس نوں لکھیا جاندا، لیکن کچھ وی ہووے، کچھ وی ہووے، جس دھرتی دے جمے جائے اوہدے تکیے خواب، جس دھرتی دے جمے جائے اوہدے تکیے خواب، اسیں آں پت پنجاب دے تے ساڈا ناں پنجاب۔ سجنو تے مترو، گل ایہہ ہے کہ ساڈا ایہہ جیہڑا صوبہ ہے، اس دیاں جیہڑیاں خوبصورت فصلاں نیں، کدی غور کرو ذرا، گنا، گندم، کپاس، چنے، جوار، باجرہ، سرسوں۔ اچھا، جیہڑے ساڈے سن نا پٹھے، جنہوں اسی کہنے آں جانوراں لئی، اسی اوہدے وچ دیکھو شتالہ ہے، لوسن ہے، برسا ہے۔ فیر ساڈے جیہڑے درخت نیں بڑے بڑے خوبصورت نیں، ککر تے ٹاہلی، شہتوت، امب، جامن دے، تربوز، خربوزہ، آلو، پیاز، اب مطلب جس چیز ول وی جاؤ گے، سبزیاں ول جاؤ تسی، درختاں ول جاؤ، خوبصورتی ہی خوبصورتی ہے جی۔ میں ایہدی گل نال نال بہت ساری کردا رہواں گا جناب، لیکن ہن وقت دے نال نال انہاں دے وچ تھوڑی تھوڑی تبدیلی وی آ رہی ہے اور ایہہ نویں نویں پھل وی انٹروڈیوس کرائے جا رہے نیں، جیویں لیچی ہے، چیری ہے، کنولا ہے، زیتون ہے، اس طرح دے درخت اور پھل اور آ رہے نیں۔ اچھا، ساڈے ہاں جیہڑا کھیتی باڑی the system ہے، انہاں دی وی گل اسی کراں گے انشاءاللہ اپنے انہاں پروگراماں دے اندر۔ اور وقت اک جس دے جدوں اسی بیلاں دے ذریعے، داند دے ذریعے جناب، اسی ہل چلاندے ہوندے سی، اوہ وقت گزر گیا، ٹریکٹر دا دور آ گیا، وقت نے ترقی کر لئی۔ کیا اونٹھ گاڑیاں سن، کیا بیل گاڑیاں سن، کیا گدھا گاڑیاں سن جناب، اور سنڈے اور اوہ چیزاں ہے سن، لیکن ہن زمانہ تبدیل ہو گیا ہے۔ فیر ساڈی ثقافت دا اگر میں تھوڑا جیہا ہلکا جیہا ذکر کراں تے سانوں ایہہ تن قسم دیاں خاص جیہڑیاں آوازاں، چونکہ کہیا جاندا ہے کہ کوئی جیہڑا پنڈ ہوندے نیں نا پنڈ، اوہ تہاڈی ثقافت دے صحیح آئینہ دار ہوندے نیں، صحیح جناب تہاڈی ثقافت پیش کر رہے ہوندے نیں۔ اور اس دے وچ چرخے دی کوک دا میں اگر ذکر نہ کراں نا، تے گل بندی نہیں جناب۔ اس توں علاوہ اک جناب پنڈاں تھاواں دے وچ جیہڑی آٹے والی چکی ہوندی سی، جیہڑی ٹک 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 کردی رہندی سی، اور صبح صبح جناب جیہڑا آٹا پیہن والا سی، بندہ ہوندا سی، اوہ جس لے مشین نوں چلاندا سی تے سارے پنڈ وچ آواز آندی سی۔ اج اوہ ساڈی خوبصورتی اگرچہ ختم ہو گئی ہے، لیکن اس آواز نوں وی اسی بھل نہیں سکدے۔ اسی طرح ساڈے زمیندار گھرانیاں دے اندر جیہڑا زمینداراں کساناں دے ہاں جیہڑا مدھانی the concept سی، ساڈیاں ماواں، بھیناں، ماسیاں، بیٹیاں مدھانی دے اتے بیٹھ کے جناب جیہڑی مدھانی دی گرڑ گرڑ آواز آندی سی نا، اوہ بڑی خوبصورت آواز ہوندی سی، اوہ وی ساڈے لئی۔ اور فیر اوہدے چ جیہڑا اس توں بعد اک چیز ملدی ہوندی سی جنہوں کہندے سن ادھریڑکا۔ اور ادھریڑکا جناب اسی بھل گئے سارے، ہیں جی۔ سانوں بھلنا تے ایہہ نہیں سی جناب، لیکن بہرحال اک اچھی چیز سی اور بہت خوبصورت چیز سی۔ سجنو تے مترو، اسی اپنے جس پنجاب دی گل کر رہے آں، اوہدے حوالے نال نا، اک تے اوہدی زبان دے حوالے نال میں گل کرنا چاہاں گا۔ میرے اک بھائی سن ممتاز بلوچ، بڑے اچھے شاعر، اور انہاں دی اک نظم جیہڑی ہے نا، اک سوال میں ہمیشہ کردا ہوندا جی، اور جیہڑا اپنی ماں دی بولی پڑھ نہیں سکدا، لکھ نہیں سکدا، نہ ماں دی بولی بولے، اوہنوں سمجھاں، اوہنوں آکھاں، دھرتی دی کس ماں دا لال؟ ایہو میرا اک سوال، ایہو میرا اک سوال۔ جیہڑا اپنی ماں دی بولی پڑھ نہیں سکدا، لکھ نہیں سکدا، نہ ماں دی بولی بولے، اوہنوں سمجھاں، اوہنوں آکھاں، دھرتی دی کس ماں دا لال؟ ایہو میرا اک سوال، ایہو میرا اک سوال۔ ماں بولی نال پیار کرو، ساڈی تے ماں بولی سانجھی اے، سانجھی، ساڈی تے ماں بولی سانجھی، سانجھے ساڈے بول، سانجھی لڈی گدھا ساڈا، سانجھے ساڈے ڈھول۔ سجنو تے مترو، اسی اپنی ماں بولی دے نال پیار کردے آں۔ ساڈے نانکے دادکے پنجابی، ساڈے جناب ماں پنجابن، پیو پنجابی، اسی اس پیار نوں قائم دائم رکھاں گے۔ میں اج گل کرنا چاہ رہیا سی کچھ اک اپنے دوست دے حوالے نال، اور اوہ دوست میرا نا جی، ریسنٹلی اس دی وفات ہو گئی ہے، اللہ تعالیٰ نوں پیارے ہو گئے ہارٹ اٹیک دے نال، اور اوہ پنجابی دے بہت بڑے سیوک سن۔ تسی غور کیتا ہوئے گا کہ ساڈی پنجابی زبان جیہڑی اے، اس دے وچ جیہڑے نامی گرامی لوگ موجود نیں یا رہے نیں، شفقت تنویر مرزا ہو گئے، مسعود کھدر پوش ہو گئے، افضل حسن رندھاوا صاحب ہو گئے، محترمہ افضل توصیف صاحبہ سن، ڈاکٹر اختر صاحب جیہڑے لہراں رسالے دے وی بانی، اور فخر زمان صاحب، عصمت اللہ زاہد صاحب، شہباز ملک صاحب، میں کیہڑے کیہڑے ناں لئی جاواں جی، ساڈے بہت بڑے اک ٹی وی دے اینکر وی، اور طارق عزیز صاحب، اور اس توں وی سب توں بڑھ کے ڈاکٹر صغریٰ صدف، انہاں دے اسے صف تے اور اسے طرح دی اک ہستی جس دا نام سی اخلاق عاطف۔ کوئی چند دن پہلے 21 جون نوں انہاں دی وفات ہوئی، ہارٹ اٹیک دے شکار ہوئے۔ اور ایہہ اتنے خوبصورت بندے سن۔ انہاں دی پیدائش 1958 وچ وزیر آباد وچ ہوئی اور اس توں بعد ایہہ سرگودھا چلے گئے اور اس سال انہاں دی وفات ہوئی، تقریباً 67 سال دی عمر دے وچ۔ بہت ہی خوبصورت لوگ سن۔ میں انہاں نوں اک دفعہ پر اپنے چینل تے بلایا اور کوئی ادھے گھنٹے دا انہاں the interview کیتا۔ میرے لئی اوہ اک عزت دا باعث سی اوہ انٹرویو۔ ضلع سرگودھا دے ادیباں دا، انہاں دے وچ انہاں دا بڑا اک زبردست نام سی اور اوہ وزیر آباد توں فیر سرگودھا آئے۔ آرٹسٹ سن، پینٹر سن، کھوجی سی، ادیب سی، محقق سی، شاعر سی اور غزل نظم دے شاعر سن، نثر نگار وی سن۔ بہت وسیع مطالعہ سی انہاں دا قرآن و حدیث دا، تاریخ دا، اور فیر فلم، سینما اور اداکاری، گلوکاری اور موسیقی دے حوالے نال اک حرفِ آخر سن۔ انہاں دیاں بہت ساریاں کتاباں جی، مثلاً میں گلِ عقیدت اک پنجابی چ ہے، سرگودھے دے شاعراں دا نعتیہ انتخاب ہے، جیہڑا کہ انہاں نے 1980 چ کیتا۔ راہبرِ کامل اردو مضامین تے سیرت دی 1983، اور فیر اس توں بعد جانِ رحمت ہے، ضلع سرگودھا دی نعتیہ تاریخ، اردو پنجابی انتخاب ہے 1985 دا۔ کریا کریا خوشبو اردو نعتیہ کلام ہے، 1992 چ ایہہ شائع ہویا۔ ساویاں ونگاں پنجابی شعری پراگا ہے۔ آئینے ترستے ہیں، ایہہ اردو دا شعری اک مجموعہ سی انہاں دا۔ سیرت دا چانن اک 2009 شائع ہوئی۔ سبز بادل 1997 دے وچ بالکل شائع ہوئی انہاں دی کتاب۔ اور جدوں اوہ میرے کول تشریف لے آئے سن تے انہاں نے بہت ساریاں اپنیاں کتاباں جتھے مینوں دتیاں سن، انہاں دے وچوں اک کتاب تے اج میرے ہتھے لگی ہے اور میں ضرور دکھانا چاہاں گا۔ لکھدے نیں کہ مخلص تے وڈے بھرا اورنگزیب ملک صاحب لئی ڈھیر خلوص دے نال اخلاق عاطف۔ کتاب ہے جناب سیرت دا چانن، اور ایہہ انہاں نے اس دے نال ہور بہت ساریاں کتاباں مینوں پیش کیتیاں سی۔ میں انہاں دا شکر گزار ہاں، اج انہاں نوں یاد کر رہیا جی۔ اور اک انہاں دی جیہڑی سب توں وڈی کتاب سی نا جی، اوہ گیتاں دی گونج۔ گیتاں دی گونج اک ایسی کتاب ہے جس دے وچ انہاں نے 1947 پاکستان بنن توں بعد اور 2006 تک جتنے پنجابی فلمی گیت ہوئے نیں، انہاں the record مرتب کیتا۔ اور اس دے وچ فلم دا نام ہے، موسیقار دا نام ہے، شاعر دا نام ہے، دھن بنان والے دا نام ہے اور گلوکار دا نام وی اوہدے وچ شامل ہے۔ ایہہ کتاب انہاں دی اینی مشہور ہوئی کہ ایہدا گرمکھی ترجمہ کیتا گیا اور انڈیا دی پٹیالہ یونیورسٹی دے سلیبس وچ وی اس نوں شامل کیتا گیا اور اس توں علاوہ ساڈے نمل یونیورسٹی چ اس تے مقالہ وی لکھیا گیا ہے۔ میرے سجن نے، اس توں بعد یاد سہاگن ہوئی، اک پنجابی شعری پراگا سی انہاں دا۔ فیر عکس مہربان ہوئے، اردو شاعری دا اک پروگرام سی۔ میں اپنے اس سجن the family نوں اس حوالے نال اک تعزیت کردا۔ بہت ہی پیارے دوست سن، بہت ہی اچھے دوست سن۔ انہاں دے پنج بیٹے نیں اور ماشاءاللہ دو بیٹیاں نیں۔ صبیحہ صدف نال اج صبح وی میری گل ہوئی سی، ایم اے اردو کیتا، ٹیچر نیں، بہت اچھی بیٹی ہے۔ اللہ تعالیٰ تہانوں ساریاں نوں صبرِ جمیل عطا فرمائے اور اللہ تعالیٰ ساڈے دوست نوں جنت نصیب فرمائے۔ سچا تے سچا پاکستانی سی اخلاق عاطف، اور اس دی اس کتاب جیہڑی کہ میں سب توں زیادہ کہہ رہیا جیہدی تعریف کر رہیا، گیتاں دی گونج، اوہنوں اوہ شائع کرن دا جیہڑا اعزاز ہے، اوہ وی ساڈے اس ادارے پلاک نوں حاصل ہویا۔